إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع
العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون وقال الله تبارك وتعالى في كلامه المجيد شهر رمضان الذي انزل فيه القرآن صدق اللہ. ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دی تعریفات تمجیدات تسبیحات تحلیلات ایکائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا مالک خالق راضی کے داتا گنج بخشے رج بخشے لج پالے غریب نوازے کائنات دے ذرے ذرے دا دستگیر عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ فَعَالٌ لِمَا يُرِيدُ نَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ إِنَّ رَبِّي قَرِيبٌ مُجِيبٌ وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کل ہے ابد تک اللہ رہے گا اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی کہو انشاءاللہ. درود و سلام امام کل ختم الرسل دنائے سبل امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار تیرے تے میرے دلاں دی بہار ساڑی جند جان جناب محمد الرسول اللہ محبت نظرہ جواب دیو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس. صاحبوں اور ساتھیوں اور میرے معزز بزرگوں اور پردہ نشین میری ماں بہنوں تساں احباب نو سب نو اس بات دا علم ہوئے گا کہ آج تو چند دن بعد ایک اللہ دا مہمان ہونے والا ہے جنہوں اسلام نے رمضان دا نام دیتا ہے. رمضان جیڑا ہے یہ سانوں بہت زیادہ سبق دین واسطے ہوندہ ہے. رمضان سانوں ایک سبق یہ بھی دیندہ ہے ہن رمضان آئے گا نا ساڑھے بعد پائی سگٹاں پان جڑے نے کم از کم جڑے روزہ رکھن گے صبح تو لے کے شام تک نہیں کھان گے. اگر کوئی روزہ نہیں رکھے گا تو وہ بھی عام گلی چرستے تے کھلو کے سگریٹ یا پان نہیں کھائے پیے گا. انجی ہے نا کیوں جی ہے رمضان دا تقدس ہے رمضان دی عزت ہے. اگر اسی رمضان دے اندر اپنے آپ نو ٹھیک کر سکنے ہیں تو غیر رمضان کیوں نہیں کر سکتے.
رمضان جیڑا ہے یہ رمز وچوں میں را میم زواد رمز رمز دا معنی ہوندا ہے جلا دینا ساڑ دینا رمز الذنوب اے رمضان جیڑا ہے تیرے میرے گناہاں نو جلان آیا ہے سانو جہنم دے راہ تو لان آ رہے ہے جنت دے راہ تے پان آیا ہے تے اپنے نبی دے ہاتھ چوزے کوثر دا پانی پلان آ رہے ہے رمضان جیڑا ہے ایتھے پڑھیا لکھیا طبقہ بھی ماشاءاللہ بیٹھے ہو آج تو کوئی 2-3 سال پہلے نا یورپ دے اندر ایک تحقیق کیتی گئی انگریز ڈاکٹر ہے انہوں نوبل پرائز دے نال جیڑا نا انہوں ایوارڈ بھی دیتا گیا ہے نوبل پرائز یافتہ ہویا ہے نوبل پرائز کنوں کیا جانتا ہے نوجوان طبقہ جانتا ہے کہ وہ بندے نو دیتا جانتا ہے جیڑا دنیا واسطے اچھا کام کرے اور اس تو پہلے وہ کام بھی کسی نے نہ کیتا ہوئے تو وہ کام بھی ناممکن ہوئے ٹھیک ہے گل سمجھ آ رہی ہے قائدہ انہوں کی دیتا جانتا ہے نوبل پرائز یہ ڈاکٹر نو کیوں دیتا گیا ہے انہیں کیا جی میں کینسر دا علاج لب لیا کینسر دا علاج میں نو مل گیا ہے ایک میٹنگ رکھی گئی او دے اندر انہیں علاج دسیا انہیں کیا ایک گل ہے ایک کام ایسا ہے اگر ہر بندہ ایک کام اختیار کر لوے انہوں زندگی چ کدی کینسر نہیں ہوئے پوچھیا گیا دسو جی کی کام ہے انہوں نے کیا سال دے دن نے 360 تو 365 انہیں دن ہی نہیں 365 دنہ دے وچوں جڑا بندہ 20 تو 25 دن 8 تو 10 گھنٹے بھوکا تے پیاسا رہندا ہے انہوں زندگی چ کدی کینسر نہیں ہوئے گا انسان دی جسم دے باڈی دے جڑے اندر سیل نے نا ڈیمیج سیل انہاں نو انسان دا جسم آپ ہی کھانا شروع کر دیندا ہے جدو ڈیمیج سیل جڑے نے نہ کٹھے ہون گے کہ جگہ دے کینسر نہیں بنے گا انہوں ڈاکٹر نو کسی نے دسیا جی اسلام دے اندر رمضان دے روزے نے جڑے انہاں دے نبی نے انہاں تے فرض کیتے نے اللہ دے حکم دے نال ممبر رسول تے کھڑا الحمدللہ وہ ڈاکٹر کلمہ پڑھ کے مسلمان ہو گیا انہوں کیا جیڑی گل دا پتہ جو 1400-1500 سال بعد لگن دیا ہے وہ گلاں وہ نبی محمد جڑا آئی تو 1400-1500 سال پہلے دس گیا پھر بھی اسی کیوں نہیں یار ہوندے رائے راستے کیوں نہیں ہوندے تقریرہ سننے یا جمعے سننے یا بڑے بڑے دکھی جمعے بھی پڑھائے توہاں پڑھے میں سنائے توہاں سنے اکھاں چوانسو ڈگ دینے پر زندگی کیوں نہیں ٹھیک ہوندی ہون تے بیگانے بھی اسلام نو مان گئے نے اسی کیوں نہیں مان تے انشاءاللہ تعالی اللہ دے اس مہمان دی قدر کرنی ہے تے عزت کرنی ہے کیونکہ پتہ نہیں اگلے سال دوبارہ ساڑی زندگی چونا کہ نہیں ہونا اب مارو ہاں اپنے سجے کھبے تیان کئی بندے ایسے ملن گے کثیر تعداد دے اندر جڑے پچھلے سال اتھی جمعہ پڑھ دے ہن تے اس سال کوئی نہیں تے پتہ نہیں اگلے سال تو یا میں بھی ہونا کہ نہیں ہونا بول دے نہیں کوئی پتہ ہے کسے آئیے قرآن کی کہہ رہے ہے فرمایا جڑے مومن تے مسلمان مرد تے عورتاں نے وہ کی کر دینے وہ اللہ دے ہاں روزیاں دا اہتمام کر دینا ساڑھے بعض بھائیاں دا رمضان بھی انجی لنگ دے جی میں عام ایام گزر دینے آئیے قرآن کو لو پوچھئے قرآن کی کہہ رہے ہے فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو فرمایا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون
فرمایا سونیا اعلان کر دیو کہ اللہ دے جڑے بندے نے اللہ تے ایمان لیان والے، اے ایمان دا دعویٰ کرنے والو، اللہ نے تواڈے اُتے ایک مہینے دے روزے فرض کر دیتے نے، جی میں اللہ نے کما کتب علی الذین من قبلکم، جی میں اللہ نے تواڈے تو پہلیاں امتاں دے اوپر روزے فرض کیتے سن، جی میں اللہ نے تواڈے تو پہلیاں امتاں دے اُتے نہ روزیاں دی فرضیت نو نازل کیتا سی۔ حضرات پہلیاں امتاں دے اندر روزہ کیویں ہوندا سی کہ ایک بندہ رات تک کھاندا رہندا سی، جب تک اینوں نیند نہیں سی اوندی ایک کھائی جایا کردا سی، جدوں نیند آ جاندی سی پھر ایدا روزہ بند ہو جایا کردا سی تے ایدا روزہ اگلے دن افطار ہویا کردا سی تے لیکن اے تے بڑا مشکل تے بڑا تکلیف دے عمل ہے۔ جدوں میرے تیرے پیغمبر دیاں واریاں آئیاں فرمایا سونیا تیری امت واسطے میں قانون بدل دیتا وے، تیری امت واسطے سونیا میں اپنا شیڈول ہی بدل دیتا ہے۔ اللہ میری امت کیویں روزے رکھے گی؟ فرمایا صبح فجر ٹائم سحری کرے تے مغرب ٹائم روزہ افطار کر لوے۔ اے دے اندر بھی بڑیاں حکمتاں نے۔ فرمایا تیری امت سحری کرے گی سونیا میں تیری امت نو جہنم تو آزاد کر دیاں گا، پھر تیری امت افطاری کرے گی تے میں جہنم تو آزاد کر دیاں گا۔ مراد کی ہے؟ فرمایا اس دن جدوں رمضان شروع ہوندا ہے توں تے میں سحری توں تے میں کرنے ہاں، یار کھانے پینے توں تے میں ماں، لیکن گناہاں دا کفارہ اللہ بنا دیندا ہے۔ ایک تے پیٹ بھردا تے اتوں گناہاں دا کفارہ ہوندا ہے۔ اللہ فرماندے نے جڑے میرے نے قرآن دا دوجا مقام ہے، فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ ترجمہ سن لیتے اپنے سینیاں نو قرآن دے نور نہ منور فرما لو۔ اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات، مسلمان مرد تے مسلمان عورتاں جیڑیاں نے، والمؤمنین والمؤمنات تے مومن مرد تے مومن عورتاں جیڑیاں نے، والقانتین والقانتات، قناعت اختیار کرن والے مرد تے جیڑیاں عورتاں نے، والصادقین والصادقات تے صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والیاں عورتاں، والصابرین والصابرات صبر کرن والے مرد تے صبر کرن والیاں عورتاں۔ اے نہیں کہ غم آ جائے تے اپنا سینہ چاک کر لیندیاں نے، اپنے منہ تے تھپڑ مار دیاں نے، اپنے بالاں نو نوچ لیندیاں نے، اپنے سر دے والاں نو کھچنا شروع کر دیندیاں نے۔ نہیں نہیں نہیں، قرآن آمدہ والصابرین والصابرات، جدوں دکھ ہوندہ تے کی آمدے نے انا للہ و انا الیہ راجعون، جدوں دکھ ہوندہ تے آمدے نے الحمدللہ علی کل حال، اے معنی والصابرین والصابرات والخاشعین والخاشعات
اللہ کولوں تنہائی چ ڈرن والے مرد تے ڈرن والیاں عورتاں لوگاں دے وچ تے بڑی ایکٹنگ کر لینا اور ظالماں لوگاں چ بہ کے تے بڑیاں تسبیحاں پھیر لینا جدوں تنہائی دے اندر جانا تیری تنہائی گندی ہو جاندی ہے جناب سٹیجاں تے بڑیاں تقریراں کر لینا جدوں تنہائی چ جانا تے اللہ کولوں ڈردا ہی نہیں اللہ دے کولوں کدی رویا ہی نہیں اللہ کولوں ڈر کے تیری اکھ چوں کدی اتھرو نکلیا ہی نہیں رب آندے نے اے جیڑا تیری اکھ چوں اتھرو نکلدا ہے ایدا حجم جیڑا او تے مکھی دے سر دے برابر ہے لیکن اللہ آندے نے میرے نزدیک اتھرو دی کی قیمت ہے اللہ جی تسی دس دیو فرمایا جیڑی جہنم دی آگے جیڑی 7 سمندراں دا پانی پایا او دا ایک کنگارا نہیں بجدا رب آندے نے میرے کولوں ڈر کے سبحان والیا میں او سگ نو تیرے اوپر حرام کر دینا وا مانا جے والخاشعین والخاشیات والمتصدقین والمتصدقات والصائمین صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والیاں عورتاں فرمایا والصائمین والصائمات تے روزے رکھن والے مرد تے روزے رکھن والیاں بولو روزے رکھن والے مرد تے روزے رکھن والیاں عورتاں اللہ دے کولوں ڈر کے روزے رکھ دینے اے نہیں کہ سویرے گھر والیاں چ بہ کے روزہ رکھ لیا ہے ہن جوان باہر گیا تے ریڑی تے جا کے کھلو کے روٹی پیا کھاندا ہے تے گھر آ کے آندا میرا تے روزہ ہے میں تے روزہ رکھیا ہے اے نہیں تنہائی دے اندر روزہ توڑ لیندا ہے تے لوکاں نوں آندا میں تے روزے دار ہاں اللہ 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 فرمایا جڑے اللہ دی رضا واسطے روزہ رکھ دے نے کئی ساڈے بھائی سوریاں دے روزے دار نے کئی ساڈے بھائی پیو دے ڈر دے روزے دار نے ابے دی ڈانگ دے روزے دار نے فرمایا والصائمین والصائمات اللہ دے نے روزے رکھن والے مرد تے روزے رکھن والیاں عورتاں والحافظین والحافظین فروجہم والحافظات تے اپنی شرمگاواں دی حفاظت کرن والے مرد تے شرمگاواں دی حفاظت کرن والیاں عورتاں اے نہیں گندیاں کالاں تے گندے میسج نہیں گندے بازاراں چ نہیں مرد جاندے بلکہ اپنی عزتاں دیاں حفاظتاں کرن والے مرد تے کرن والیاں عورتاں فرمایا والذاکرین کثیرهم والذاکرات تے اللہ دا ذکر کثرت نال کرن والے مرد تے کثرت نال کرن والیاں عورتاں اللہ انہاں واسطے کی اجر رکھی ہے یہ کماہے والے پوچھ دینے فرمایا پسروری انہاں نو اگلا حصہ بھی قرآن دی عید دا سنا دے اعد اللہ لہم مغفرتا و اجرا عظیما اللہ آمدے نے اسی انہاں دی زندگی دے اگلے پچھلے گناہاں نو معاف کر دیاں گے اللہ آمدے نے اسی انہاں دی زندگی دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیاں گے اوے اجے تو نہیں سمجھیا آ میں تینوں دساں کیویں اللہ معافیاں دے قلم پھیر دے اس رمضان دی وجہ تو حضرت طلحہ بن عبید اللہ نبی دا یار ہے نبی دا پروانہ ہے اللہ پروانے بھی دوے تے نبی دے یاراں ورگے دوے اللہ یار بھی دوے تے نبی دے یاراں ورگے دوے آج کل دیاں تے کی یاریاں نے جناب شادی ہو گئی تے یاراں نو چھڑ گیا ہے جناب کاروبار چنگا مل گیا تے یاراں نو چھڑ گیا ہے نوکری چنگی مل گئی تے یاراں نو چھڑ گیا ہے نبی پاک دے یار ویکھ لے ایک ایک ادا میرے نبی دی نوٹ کرن والے ایک ایک ادا میرے نبی دی نوٹ کر کے تیرے میرے تک پہنچان والے اگے لوگاں چ بیان کرن والے طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آندے نے میں نبی پاک دے کول بیٹھا ہاں تے دو بندے آ جاندے نے میرے سامنے انہاں دوواں نے آ کے اسلام قبول کیتا ہے ویکھ رمضان دی وجہ تو اللہ کیویں معاف کر دئی اللہ کیویں مقام دیندا ہی اللہ کیویں عزت دیندا ہے اللہ اللہ اللہ
بن عبیداللہ فرماندے نے کہ دو بندے آ جاندے نے انہاں آ کے اسلام قبول کیتا ہے تے نبی پاک دے کول کلمہ پڑھ کے اٹھ کے چل جان لگے اسلام تے دین دے بارے پوچھیا ہے جدوں اے بندے چلے جاندے نے انہاں وچوں ایک جڑا بندہ ہے وہ بڑا ہی تہجد گزار ہے وہ بڑا ہی نفل و نوافل پڑھن والا ہے بڑیاں صدقات و زکاتاں ادا کرن والا ہے ہائے ہائے میں قربان جاواں تے کچھ مہینے گزردے نے اے رمضان تو پہلے پہلا بندہ فوت ہو جاندا ہے یعنی 3-4 مہینے پہلے اسلام قبول کیتا اپنی موت تو تے موت آ جاندی ہے اے بندہ فوت ہو جاندا ہے دنیا تو چلا جاندا ہے او ایک ماہ دے باسیو اردا گرد کون والے او کرم قرآن دے او پروانے ہو نبی دی حدیث دے دیوانے ہو گلاں اپنے دماغ دی تختی تے نوٹ کر کے لے جا اپنے دل دی تختی تے منقش کر کے لے جا آندے نے طلحہ بن عبیداللہ آندے نے اے بندہ فوت ہو جاندا ہے میرے سامنے ہی فوت ہویا ہے تے جیڑا دوجا بندہ سی اے رمضان تو بعد فوت ہو جاندا ہے انہیں زندگی دے اندر رمضان نو پا لیا ہے آندے نے جدوں دوجا بندہ فوت ہویا نا اسی رات مینوں ایک خواب ہوندا ہے خواب دے اندر میں کی وینا واں جڑا پہلا بندہ ہے تہجد گزار اونوں موت بھی ملی ہے تے شہادت دی ملی ہے ہائے ہائے میں قربان جاواں میدان جنگ دے اندر جہاد کردہ شہید ہویا ہے موت بھی شہادت دی ملی ہے اللہ اللہ حضرت طلحہ بن عبیداللہ فرماندے نے جدوں میں خواب دے اندر وینا واں جیڑا شہید ہے وہ اجے پیچھے وے تے جیڑا 1 سال بعد فوت ہویا جنہیں رمضان نو پا لیا سی وہ دے تو پہلے ہی جنت دے اندر داخل ہو گیا ہے تے جنت دے اندر مقام بھی ہو دائے دے تو زیادہ بڑھ گیا ہے آمدے نے میں رات بڑا پریشان ہویا میں آکھیا نبی پاک نے تے سانو آکھیا سی لوگو شہادت تو اتار اتبائی کوئی نہیں آندے نے میں صبح ہوندی ہے نبی پاک دے کول آ جانا ماں فجر دی نماز پڑھی نا آقا علیہ السلام فجر دی نماز تو بعد لوگاں دیا خوابہ سنیا کر دے سن پھر تبیر دسیا کر دے سن نبی پاک فرماندے نے ہاں بھائی آج رات کسے نو کوئی عجیب و غریب خواب آیا ہوئے حضرت طلحہ بن عبیداللہ آندے نے میں پیچھو کھڑا ہو جانا ماں میں آنا سونے محبوب آج رات میں نو خواب آیا ہے میں خواب دے اندر ویکھیا ہے کہ 2 بندے جنہ تو آڈے کو نو اسلام قبول کیتا ساری گل دسی فرمایا طلحہ بن عبیداللہ یار پریشان کیوں نہ علیہ سقد مکہ سہازہ بعدہوں سانتن فادرک رمضان فسامہوں وصل قضا و قضا سجدتن فی سنتی فلما بینہما ابعد مما بین السماوات والارض فرمایا ہوئے طلحہ بن عبیداللہ جڑا بندہ 1 سال بعد فوت ہویا سی او دی زندگی دے اندر رمضان آیا سی انہیں رمضان نو پا لیا سی انہیں رمضان دیاں تراویاں پڑھیاں سن انہیں رمضان دے قیام اللیل کیتے سن انہیں رمضان دے روزے رکھے سن فرمایا طلحہ نو رمضان دے روزے جڑے نے اس بندے تو 1 سال پہلے ہی جنت لے گئے نے تے دوجی گل فرمایا طلحہ سن لے انہاں دوواں دے درمیان پتہ ہی اللہ نے کنا مقام دا فرق رکھیا کنا رکھیا ہے فرمایا مما بین السماوات والارض جنہ آسمان تے زمین دے درمیان خلاوے اتنا اللہ پاک نے او دے درمیان انہاں دے خلاف پا دیتا ہے انہاں مقام زیادہ مل گیا ہے جنہیں رمضان دی قدر کی تھی پھر من یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اجے نہیں سمجھیا میرا دل کردہ میں ایک اور حدیث سنا دیاں میں ایک اور حدیث تیری چولی دے اندر پا دیاں حضرات ذرا توجہ کر دے جایا جے اپنے دل دیاں تختیاں تے حدیثاں منقش کر کے لے جا آقا فرماندے نے حضرت نبی علیہ السلام دے صحابہ بیان کر دے نے آندے نے جدو رمضان ہون والا ہوندا سی حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے آندے نے جدو رمضان ہون والا ہوندا سی تے آقا سانو کی فرمایا کر دے سن اتاکم
माकुम रमज़ान शहरुन मुबारकुन फरज़ अल्लाहु अज़्ज़ा व जल्ला अलैकुम सियामहु तुफ्तहु फीहि अबवाबुल जन्ना व तुग़लक़ु फीहि अबवाबुल जहीम व तुग़लक़ु फीहि मरादतुश शयातीन लिल्लाहि फी लैलतन खैरुन मिन अल्फि शहरिन। नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमाया कर दे सन, ओए मेरे सहाबीओ नगोटे कस लवो, एक अल्लाह दा मेहमान होने वाला है। अज मैं भी तुहानू यही गल कहना चाहना, ओए कमाहे वाले नगोटे कस लवो, और मेरी माँ बहनों नगोटे कस लवो, एक रमजान अल्लाह दा मेहमान होने वाला है। आका फरमाया कर दे सन, इस महीने दे अंदर अल्लाह जन्नत दे सारे दरवाजे खोल देंदे ने, कोई दरवाजा भी बंद नहीं रहिंदा। जहन्नम दे सारे दरवाजे अल्लाह बंद कर देंदे ने, कोई दरवाजा भी खुलिया नहीं रहिंदा। ते अल्लाह सरकश शैतानां नू जगड़ लेंदे ने, शैतान भी बनिया जांदा है। ते फरमाया अगली गल की है, इस महीने दे अंदर एक रात होंदी है जिहड़ी 1000 रातां तो भी अफजल है। आका फरमाया कर दे सन मेरे सहाबियो, इस महीने दे अंदर एक रात ऐसी है जिहड़ी 1000 रातां दी इबादत तो उस रात दी इबादत अफजल है। बल्कि मैं कहां उस रात दे 2 नफल तेरी 1000 रातां दी इबादतां तो अफजल नहीं। अल्लाहु अल्लाह अल्लाह। नबी अलैहिस्सलातु वस्सलाम जदों ये गल्लां करया करदे, सहाबा आंदे ने असी जनाब तैयारियां वड्डनियां शुरू कर देंदे, ते पता जे उलमा दा की मौक़िफ़ हुंदा सी। आइमा इकराम ते मुहद्दिसीन जदों रमजान आउण वाला हुंदा सी ते 6-6 महीने पहले ही दुआवां करनियां शुरू कर देंदे सन, अल्लाह सानू मौत ना आए जब तक असी रमजान दियां बरकतां ना समेट लईए। ते जदों रमजान गुजर जांदा सी ते 6-6 महीने दुआवां करया करदे सन, अल्लाह जेड़ियां टुटियां फुटियां इबादतां कीतियां कबूल कर लवी। ओए लाहौरिया मैं इत्थे पैगाम की देना चाहना, तू 2 4 5 10 रोजे रख लवें, 2 4 5 दिन नमाज पढ़ लवें, ते तू जन्नत ते जहन्नम दा टिकट अपनी जेब च पा लेना। अहे मैं जिन्नू कवांगा वही जन्नत च जाएगा, मैं जिन्नू कवांगा वही जहन्नम दे अंदर जाएगा। अल्लाहु अल्लाह अल्लाह। तेरियां मेरियां ते नमाज़ां 1-2 दिन दियां ते जन्नत ते जहन्नम दे टिकट हाँ जेब च पा लेने। आ वेख लै नबी दे यार की दुआवां करदे सन, उलमा की दुआवां करदे सन, मुहद्दिसीन की दुआवां करदे सन। आका फरमांदे ने मेरे नबी दे सहाबा, अल्लाहु अल्लाह फरमाया एक रात ऐसी है जिदे अंदर अल्लाह पाक इबादत 1000 सालां दी इबादत तो अफजल करदा है। अल्लाहु अल्लाह अल्लाह। ते फरमाया इस महीने दी एक खासियत और भी, हुण मैं ना इस महीने दी खसूसियात लगा बयान करन। पहली खसूसियत इस महीने दी की है, शाहरु रमज़ान अल्लज़ी उन्ज़िला फ़ीहिल कुरआन। इस महीने दे अंदर अल्लाह ने बोलो कुरान नाज़िल कीता है। मेरे रब ने इस कुरान नू आसमान तो जमीन ते इस महीने दे अंदर उतारे है। मैं इस कुरान नू आख्या कुरान वे महीना ते 30 दिन ते 30 रातां दा, 60 दिनां दा ते 30 दिन ते 30 रातां दा महीना। अल्लाहु अल्लाह। मैं क्या कुरान ए ते दस ना, ए ते 60 दी तादाद बन जांदी है। तू केड़ी रात दे अंदर नाज़िल होया, केड़े दिन दे अंदर नाज़िल होया। कुरान आंदा मैं ये भी दस देना वा, इन्ना अंज़लनाहु फी लैलतिल क़द्र व मा अदराका मा लैलतुल क़द्र लैलतुल क़द्रि खैर। कुरान आंदा मैं लैलतुल क़द्र दी रात दे अंदर नाज़िल होया। बाकी गल्लां इंशाअल्लाह जुमा एक पढ़ावांगा फज़ाइल कुरान ते रमज़ान च, बाकी गल्लां उदों सुन लिया जे। अगली खसूसियत की है, आका फरमांदे ने मेरे आ दोस्ता तवज्जो ना सुन लै, इन्ना लिल्लाहि ताला इंदा कुल्ली फितरिन उतकाउ मिनन नार व ज़ालिका फी कुल्ली लैलतिन। आका फरमांदे ने हर अफ्तारी दे वक़्त अल्लाह पाक जहन्नम दे विचों एक कसीर तादाद दे अंदर ग्रोह जेड़ा कढ के ते जन्नत च
داخل کردا ہے تے میں ایک اور حدیث پڑھی وہ بھی حدیث صحیح ہے صحیح ترغیب و ترہیب دی حدیث ہے امام البانی نے ٹھیک کیا ہے ان اللہ تعالی تبارک و تعالی اتقاء فی کل یوم و لیلۃ یعنی فی رمضان و ان لکل مسلم فی کل یوم و لیلۃ دعوت مستجابۃ آقا فرماندے نے اس مہینے دے اندر اللہ ہر افطاری تے ہر سحری ہر دن تے ہر رات ایک گروہ اللہ کڑ کے جنت چ داخل کر دیندا ہے تے اگلی گل آقا فرماندے نے اللہ اس مہینے دے اندر ہر بندے دی ایک دعا رات نو قبول کردا تے ایک صبح نو قبول کردا ہے یہ حدیث میں بھی پہلی دفعہ پڑھی کہ اللہ ہر بندے دی نا 2 دعاواں قبول کردا ہے اس مہینے یعنی تہاڈی میریاں بھی 2 دعاواں قبول ہونی ہیں ایک سحری چ تے ایک افطاری چ کیوں کیونکہ پوری کائنات غلط ہو میں پہلے دسیا صحیح ترغیب و ترہیب دی روایت ہے امام البانی نے اس حدیث نو صحیح کیا پوری کائنات غلط ہو سکتی ہے میرے پیغمبر دی زبان غلط نہیں ہو سکتی 2 خصوصیات تے تیسری خصوصیت کی ہے آقا فرماندے نے اذا کان اول لیلۃ من شہر رمضان صفدت الشیاطین ومرادت الجن وغلقت ابواب النار فلم یفتح منها باب وفتحت ابواب الجنۃ فلم یغلق منها باب وینادی مناد یا باغی الخیر اقبل یا باغی الشر اکثر آقا فرماندے نے اس مہینے دے اندر اللہ شیطاناں نو بن لیندا تے جناں نو بھی بن لیا جاندا ہے جناں تو مراد کی اس مہینے چ جادو بھی اثر کردا بولو نہیں کردہ اے اللہ دے مہمان دی عزتی اے اللہ دے مہمان دا تقربی اس مہینے دے اندر جادو بھی اثر نہیں کرے گا فرمایا اس مہینے دے اندر اللہ شیطانہ نو بن لیندہ ہے تے جناب جنت دے دروازے کھول دیتے جاندے نے جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے کوئی دروازہ بھی کھلا نہیں رہندا جہنم دا تے آقا فرماندے نے ایک بندہ اللہ دا فرشتہ گلی گلی نگر نگر چرستیاں تے کھلو کے آواز لگاندہ ہے
فرماندا ہے برائیاں کرن والیا رک جائے مہینہ برائیاں کرن دا نہیں، اوے بھیناں دے حق مارن والیا رک جائے مہینہ حق تلافیاں کرن دا نہیں، اوے نمازاں نو چھڈن والیا رک جائے مہینہ نمازاں نو چھڈن دا نہیں، اوے چغلیاں کرن والیا رک جا اے مہینہ چغلیاں کرن دا نہیں، اوے غیبتاں کرن والیا رک جائے مہینہ غیبتاں کرن دا نہیں، اوے جھوٹ بول بول کے لوگاں نو راضی کرن والیا رک جا اے مہینہ جھوٹ بولن دا نہیں، اوے صدقہ نہ کرن والیا بخیلا صدقہ کرے مہینہ صدقہ کرن دا ہے تے ہی فرشتہ نالے بھی آواز لگاندا ہے، اوے اچھائیاں کرن والیا اوے عام ایام چ رب اگے رون والیا تہجداں پڑھن والیا اگاں وعدتے اس مہینے چ نیکیاں کرنیاں شروع کر دے، کیوں نیکیاں کرنیاں شروع کر دا؟ فرماتا ہے فرشتہ آندا ہے مہینہ نیکیاں کرندا ہے، اے مہینہ رب نو مناندا ہے، او ایک ماہ والے او جان دے ہو کہ اس مہینے دے اندر اللہ کتنیاں کو نیکیاں دیندا جے اجر کتنا بڑا چڑھا کے دیندا ہے۔ آقا فرماندے نے اگے پچھلے دناں دے اندر اگر تو 1 روپیہ اللہ دی راہ چ دینا ہے تے 10 روپیے تینوں دنیا چ مل جان گے، 10 گنا دنیا چ مل جائے گا تے آخرت دے اندر 70 گنا مل جائے گا۔ اگر تو وہی پیسے رمضان چ دینا ہے تے اللہ آقا فرماندے نے 70 گنا اللہ دنیا چ عطا کر دیندا ہے تے آخرت دے اندر اللہ 700 گنا عطا کر دے گا۔ رب نے سیلاں نہیں لائیاں اس مہینے چ بول دینی یار، وہ لائیاں کہ نہیں؟ اللہ نے سیلاں لاتیاں عید ہونے والی ہے سیل ہے جی سیل ہے سیل ہے کی گل ہے جی ہر چیز ادھی قیمت ملے گی، ایک کادی برکت ہے بولو رمضان دی ہے نا، پھر میں کیوں نہ کما واوارون کا ماہ رمضان دیاں واوارون کا ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں اور دل مومنہ دے پر نور ہوئے دل مومنہ دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے سن سن کے ایتا قرآن دیاں واوارون کا ماہ رمضان دیاں تے اگلا جملہ بڑا کمال ہندی عام ہندی رب دی عام منادی جے جڑی حدیث بیان کی تھی دا ترجمہ ہندی رب دی عام منادی جے کرو بدیاں دی بربادی جے کرو گناہاں دی بربادی جے رتا آ گئیاں رب نو منام دیاں رتا آ گئیاں رب نو منام دیاں اور رتا آ گئیاں سجدے جان دیاں واوارون کا ماہ رمضان دیاں اگلا جملہ اس تو بھی کمال ہے اوے آ گیا رب دا پرونا جے اوے آ گیا رب دا پرونا جے اس پھر قسمتاں نالی آنا جے کنے ایسے لوگ جڑے پچھلے سال موجود ہے سال کوئی نہیں اوے آ گیا رب دا پرونا جے اس پھر قسمتاں نالی آنا جے کی زندگیاں نے انسان دیاں کی زندگیاں نے انسان دیاں واوارون کا ماہ رمضان دیاں
اگلی خصوصیت بیان کراں، بولو کراں بیان۔ اگلی خصوصیت سنو، اللہ اللہ آقا فرماندے نے اس مہینے نو اللہ پاک نے بڑیاں خصوصیتاں والا بنایا ہے۔ فرمایا اس مہینے دے اندر ایک رات ایسی ہوندی ہے جس رات دی عبادت اللہ دے ہاں 1000 راتاں تو افضل ہے۔ نبی علیہ السلام دا ایک یار انس بن مالک بیان کر دینے آندے نے ان هذا الشهر قد حضركم وفيه ليلة خير من 1000 شهر من حرمها فقد حرم الخير كله ولا يحرم خير الا محروم۔ فرمایا آقا فرماندے نے اوے میرے یارو میرے نبی دیو پروانے ہو، آقا نے ایک حدیث بیان کرن لگا۔ آقا فرماندے نے میرے اپنے صحابہ نو فرمایا انس اس مہینے جڑا مہینہ تواڈے کول آ رہا ہے اس مہینے دے اندر ایک رات ایسی ہے جدی اللہ پاک نے عبادت 1000 راتاں تو بھی افضل کر دیتی ہے۔ فرمایا انس جڑا بندہ اس رات تو مرحوم ہو گیا اور دنیا کائنات دی ہر نیکی تو ہر بھلائی تو مرحوم ہو گیا، ہر چنگی چیز تو مرحوم ہو گیا۔ تے فرمایا انس جن نے اس رات دی عبادت نو پا لیا ہے انہیں دنیا آخرت دی ہر نعمت نو پا لیا وے۔ ساڑھے مولویاں کیا ہے جی اور رات 27ویں رات ہے، یہ جی آندے نا صرف 27ویں رات ہے، دوجی تیجی کوئی نہیں۔ نبی علیہ السلام ماں جی عائشہ کو لو پوچھیا گیا، فرمایا تاک راتاں جی کیڑی تاک رات ہے؟ فرمایا اے تے مینوں بھی نہیں پتا ہے تے نبی پاک نو بھی نہیں پتا۔ آقا دے کولوں سوال کیتا گیا، آقا فرماندے نے تسی بھی تلاش کرو میں بھی تواڈے نال مل کے تلاش کرانگا۔ حال بتا نشانیاں دسیاں نے کہ اس دن نہ صبح ٹھنڈی ٹھنڈی ہوا چل دی، سورج دیاں شواواں بڑیاں مدم جیاں ہوندیاں۔ فرمایا لوگو علم غیب میں جاندا نہیں کیونکہ قرآن دا فیصلہ ہے قُلْ لَا أَمْلِكُ لِنَفْسِي قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ وَلَا أَعْلَمُ الْغَيْبِ۔ فرمایا میں بھی نہیں جاندا، تسی بھی تلاش کرو میں بھی کرانگا۔ حضرات میں تینوں ایک چھوٹا جہا ایک تینوں مشورہ دے کے جاننا، 21ویں 23ویں 25ویں 27ویں 29ویں رات اے 5 راتاں بندیاں نے۔ اگر پورا سال تو اپنے بستر نرم تے گرم بستر تے سون والیا، اگر انہاں 5 راتاں دے اندر تو نہیں بھی سومیں گا تے کچھ نہیں ہون لگا۔ انہاں 5 راتاں دی عبادت کرنی شروع کر دے۔ اللہ 5 راتاں چی عبادت کر لے۔ ایک رات تے تاک رات ہے میرے پیغمبر دی زبان کہندی ہے، ایک تے لیلۃ القدر دی رات ہے۔ اللہ دی قسم اٹھا کے آنا ممبر رسول سے کھڑا، ایک رات دی اللہ عبادت نہیں بلکہ تیری 5 راتاں دی عبادتاں نو اللہ ضائع نہیں کرے گا۔ ایک رات تے جناب لیلۃ القدر دی رات ہو گئی، جڑی باقی 4 راتاں نے انہاں دی اللہ عبادت تیری ضائع نہیں کرے گا۔ اللہ میرا رب کسے دا حق نہیں جے ماردا، میرا رب کسے نہ ناانصافیاں نہیں جے کردا۔ اگر تو ساری رات نہیں جاگ سکدا، ایک مشورہ تینوں میں دے جانا میرے دوستا، ہر تاک رات اللہ دی رضا واسطے 4 نفل پڑھ لے آجے۔ 4 نفل تے پڑھ سکتے ہو نا، اہی تراویاں نہیں پڑھ دے بولو۔ ٹک ٹوک پارٹی پیچھے بیٹھی ہے سندئی ہے، فیس بک پارٹی بیٹھی ہے پیچھے بار، ادھر تراویاں کھڑیاں پیچھے بہ کے فیس بک پہ چلاندا ہے، ادھر تراویاں کھڑیاں پیچھے بہ کے فیس بک تے پوسٹاں پہ چل پاندا ہے، ٹویٹر تے پوسٹاں پہ لگا رہا ہے، ٹک ٹوک پہ چلا رہا ہے، نیٹ دے پیکج پہ پوچھدا ہے نمازیاں دے پیچھے بہ کے۔ پھر امام صاحب سلام پھیر کے تھوڑا جہا غصے ہوندے اگوں لڑ پیندا ہے، اہے جی میں تے اسے واسطے مسیتے نہیں ہوندا۔ اوے ظالمہ مسجد جا کے امام دے سر سان چڑھانا ہے، اے تے تو رب دے سر سان چڑھان واسطے آیا ہے۔ میرے دوستا تو کڈا بدبخت ہے جڑا جنوں اللہ نے اپنے کر بھی بلایا پھر بھی آ کے اپنا سجدہ اللہ دے قدماں چ نہیں رکھدا، اپنا سجدہ رب دے اگے نہیں کردا، پیچھے بہ کے سوشل میڈیا دا استعمال کری جاندا ہے۔ حضرات مینوں ایک دن ایک بندے گل سنائی، آندا آپ صاحب میرا دل ہی نہیں کردا تراویاں پڑھن نوں۔ میں کہیا ایسے دل نوں تے جُتیاں مار دیاں چاہیدیاں نے۔ آندا میرا دل ہی نہیں کردا تراویاں پڑھن نوں۔
مینوں ایسا ہوندا ہے جی افطاری کر لئی دی تے لیٹ جائیدا مینوں نیند تاری ہو جاندی ہے میں کیا یار قبر دے اندر جا کے لمبیاں نینداں سو جاویں اس مہینے دے اندر تیار جاگ لے اگر آج نہیں جاگے گا تے لاہوریا کدوں جاگے گا اگر تیرا ضمیر آج نہیں جاگے گا تے کدوں جاگے گا آقا فرماندے نے لیلۃ القدر دی رات نو تلاش کریا کرو اگلی گل بڑی کمال پھر گل ختم کریے حضرات آقا علیہ السلام فرماندے نے اس مہینے دے اندر اے جڑا مہینہ آیا آ رہا ہے اللہ جڑا بندہ عمرہ کردہ ہے اللہ انہوں حج دے برابر اجر عطا کر دے نے وہ ہے جو کوئی ایسا مہینہ بولو ہے کوئی ایسا مہینہ اور نبی علیہ السلام سنان نامی بی بی آقا فرماندے نے سنان تو ساڑھے نال حج کیوں نہیں کیتا سونیا محبوبہ میرے کول سواری کوئی نہیں سی جدے دے بے کے حج کر دی آقا فرماندے نے فَإِنَّ عُمْرَةً فِي رمضان جا جا کے رمضان دے اندر عمرہ کریا اللہ تیری میرے نال حج کرن دی قضائی بنا دوے گا مولوی آندے نے جی ہے صرف حج دا ثواب ہوندا ہے رمضان چ عمرہ کیتے ہیں میں آنا قرآن سامنے رکھ کے آنا نبی دی حدیث آندی ہے میرے نال عمرے دی اللہ قضائی بنائے گا یعنی کہ میرے نال حج دی اللہ قضائی یعنی انج ہوئے گا رمضان چ عمرہ جویں تسی آمینہ دے لال محمد نال حج کیتا ہے صلی اللہ دعا کرو اللہ اسے شان لے جائے اوہ اللہ تے اس رمضان چ بھی لے کے جا سکتا ہے بول دے نہیں حاجی باز صاحب اگے اوکھا میں نے عمرہ کرانا بول دے نہیں ہون نہ بولے حاجی سارے چپ کر گئے حاجی باز صاحب ماشاءاللہ اے جیوے دی سامی نہ کہ اوکھا ہی کوئی نہیں اللہ اللہ صاحب اپنا ویزا لواؤ نال میرا بھی لواؤ دونے عمرہ کر کے انہیں چھڑو پاکستان دے جلسے رمضان دے کوئی ایسا کرم کما مولا پڑا ایک تے لاکھ بڑا مولا اور کوئی ایسا کرم کما مولا پڑا ایک تے لاکھ بنا مولا اور ویزے لے کے خلیل دے ڈیرے دے لوکیوں دے نی چار چفیرے دے میرے وگ دے ہنجو تاں تھم دے ساڑی جلد فلیٹ اڈا مولا ڈیو پیپسی تے کولے کس کام دے میں منگا ٹوٹیاں کولر زم زم دے میرے وگ دے ہنجو تاں تھم دے حرم پوڑیاں جلد چڑھا مولا اور جڑے مسجد نبوی منارے نے تیریاں رحمتاں بازو کھلارے نے جتھے لیٹے آقا پیارے نے جتھے لیٹے مدنی پیارے نے اتھاواں جلد وخا مولا اللہ سب نو وخائے یار اللہ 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 آخری گل پھر گل ختم کریے فرمایا لوگوں مہینے دی عزت عظمت کیے جڑا بندہ عام نفلی روزہ رکھ دے انہوں اللہ رب العزت نفلی روزہ رکھن والے نو کنا اجر دیندا ہے اللہ اے دے اجر دے اندر کما بین السماوات والارض ایک رات اللہ انہوں اجر دے دیندا ہے اللہ اللہ ایک حدیث دے اندر اس تو بھی زیادہ فرمایا جدو فرضی روزے دی باری ہوندی ہے اے بندہ فرضی روزہ رکھ کے شام نو افطار کرن لگا فرشتے سجے کھبے بیٹھے نے کرامن کاتبین آندے نے اللہ کنہ کو اجر لکھا اللہ آندے نے فرشتے ہو کائنات دے درخت جڑے نے کلمہ بن جان کائنات دے سمندر سیائی بن جان کائنات دا پانی سیائی بن جائے تسی اینا اجر لکھن لگ پو قیامت آ جائے تسی میرے بندے دے ایک روزے دا اجر نہیں لکھ سکدے فرمایا اللہ جی پھر اجر کی میں دینا ہے اللہ اللہ کا فرمان دینے نبی پاک نے فرمایا اللہ ہم دینے من سام رمضان ایمانا و احتسابا غفر لہو ما تقدم من ذنبی اللہ ہم دینے پہلی گل تے دے اگلے پچھلے گناہ معاف کر دیو زندگی دے تے دوجی گل فرمایا الصوم لی وانا اجزی بھی فرمایا میرے بندے دا روزہ میرے واسطے وے تے کل قیامت نو میدان محشر چے دا اجر میں آپ ہی عطا کراں
اسی پھر بھی نہ روزے رکھیے رکھنے نے نا ایک حدیث اور سنو آقا فرماندے نے جڑی روزے دار دے منہ چوں بدبو ہوندی نا شام نو مہک جڑی ہوندی ہے خالی پیٹ ہون دی وجہ تو فرمایا اے جڑی مہک ہے نا روزے دار دے منہ چوں اللہ دے ہاں دنیا دی کستوریاں تو زیادہ ہے اللہ دے ہاں کستوریاں تو زیادہ ہے پھر میں کیوں نہ کہاں مہمان رب دا مہینہ ہے یارو مہمان رب دا مہینہ ہے یارو بخشش دا آلہ خزینہ ہے یارو بخشش دا آلہ خزینہ ہے یارو لٹ لو بہاراں رمضان آیا رمضان آیا سحری دا تحفہ لے کر ہے آیا روزے دا سب لئی پیغام لایا لٹ لو بہاراں رمضان آیا رمضان آیا اگلا جملہ بڑا کمال تراویح دا جس نے اہتمام کیتا اللہ نے اس تے انعام کیتا اللہ نے اس تے انعام کیتا لٹ لو بہاراں رمضان آیا رمضان آیا تساں آمین کہنا دعا کریے اے ہو دعا کریے اے ہو مہینہ ہی ہووے دعا کریے اے ہو مہینہ ہی ہووے مکہ بھی ہووے مدینہ بھی ہووے اونچی کہہ دیو اللہ اللہ دعا کریے اے ہو مہینہ ہی ہووے مکہ بھی ہووے مدینہ بھی ہووے لٹ لو بہاراں رمضان آیا رمضان آیا افطاری دے ویلے زم زم کھجوراں پانی آیا کیڑی منہ دے اندر آیا نا پانی افطاری دے ویلے زم زم کھجوراں جنت چ مل سن جدوں میں جملہ بولنا تانوں 1100 وولٹ دا جھٹکا لگے گا افطاری دے ویلے زم زم کھجوراں جنت چ مل سن جنت چ مل سن سونی حوراں جڑے کوارے بیٹے نے ویکھو منہ تے مسکرا ہٹا گئی بھائی آغا نو ویکھ لو دعا کرو اج گل آئی اللہ یار آغا دا جلدی تو جلدی نکاح کرا دے رمضان دا مہینہ آ رہا ہے دے واسطے بھی دعا کرے آجے جنت چ مل سن سونی حوراں لٹ لو بہاراں رمضان آیا رمضان آیا مہمان رب دا مہینہ ہے یارو بخشش دا آلہ خزینہ ہے یارو لٹ لو بہاراں رمضان آیا رمضان آیا کیوں یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون وآخر الدعوانا الحمدللہ رب العالمین